نشانی میرے آقا دیئے. میرے آقا علیہ السلام وہ سگار دے اندر رو رہے. ابو بکر صدیق اندر گئے جا کے بیٹھ کے واپس آ گئے. آگے سارے نے کٹھا کیتا. صحابہ نے آکھے فرمایا او صحابہ کٹھے ہو جاؤ. سرکار فلاں غار دے اندر سرکار سجدے چ پے کے امت دی بخشش واسطے دعاواں پہ کر دینے. امت دی بخشش واسطے دعاواں پہ کر دینے. حضرات محترم ہن کسے دی جرت نہیں. ابو بکر صدیق فرماندے نے میری جرت نہیں سرکار نو سجدے وچ اٹھاواں. سارے نے متفق ہو کے فیصلہ کیتا سجدہ دے دروازے تے چلے جاؤ. سیدہ پاک دے دروازے تے چلے جاؤ. سیدہ پاک دے دروازے تے جا کے عرض کرو تواڈے پاپا اج غار دے اندر سجدے وچ نے. سیدہ فاطمہ زہرا نو کون پیغام پہنچائے؟ سارے نے فیصلہ کیتا حضرت سلمان فارسی نو تیار کیتا جائے کیونکہ میرے آقا نے فرمایا سلمان میری اہل بیت وچوں ہے. حضرت سلمان فارسی نو تیار کیتا گیا. آپ گئے جا کے سیدہ پاک دی بارگاہ وچ عرض کیتی سیدہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم غار دے اندر رو رو کے امت دی بخشش واسطے دعاواں پہ کردے نے. سیدہ پاک نے چادر تطہیر اٹھائی. اے او چادر تطہیر جہدے وچوں اج تک کدی قیامت تک بھی کسے غیر محرم نے سیدہ دا وال بھی نہیں ویکھیا. ہن آپ چڑیاں گئیاں جو غار دے اندر گئیاں نا پاپا نو ویکھیا سجدے اندر تے سیدہ پاک نا سجدے وچ چلیاں گئیاں تے اٹھے چادر اوڑھ کے نا تے رب دی بارگاہ وچ عرض کیتی یا اللہ تینوں اس چادر تطہیر دا واسطہ اس چادر تطہیر دے واسطے میرے بابے دی امت نو معاف فرما دے. اچھی آکھو ذرا سبحان اللہ. یارو اسی کلمہ کڈا آسان مل گیا سانو کہ اسی کلمہ پڑھیا تے ساڈی بخشش سے دعاواں سرکار کر دینا پے. نبی اکرم نور مجسم رحمت عالم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر سیدہ نے بھی سر جھکایا. اللہ رب العالمین نے فرمایا جبریل جلدی جا کے میرے محبوب نو کہہ دے محبوبہ سر اٹھا لے تیری فاطمہ آ گئی ہے. سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہا ایک دن میرے آقا علیہ السلام آپ دے گھر وچ آئے ویکھیا کہ سیدہ پاک دے اوتے نکاحت داری ہے کمزوری ہے. فرمایا سیدہ کی گل بڑی کمزور ہے. عرض کیتی بابا 3 دن ہو گئے نے میں منت روزے رکھنی ہاں. میں 3 دن تو کچھ کھاتا نہیں. پانی نال روزہ رکھنی ہاں پانی نال افطار کرنی ہاں. فرمایا علی المرتضیٰ مزدوری واسطے نہیں جاندے. عرض کیتی جاندے نے. فرمایا پھر نکاحت کادے واسطے وے؟ عرض کیتی بابا روز کھانا تیار کر کے دسترخوان لگانی ہاں. دروازہ کھڑک جاتا ہے میں پوچھنی ہاں من تک الباب دروازے تے آن والا کون ہے؟ وہ کہندا میں یتیم ہوں مینوں کھانا چاہیدا ہے. پاپا 3 مرتبہ آیا 3 دن اس طرح آیا کدی اسیر بن کے کدی مسکین بن کے. سیدہ پاک نے جب گلاں کیتیاں نا تو میرے آقا دی بارگاہ جس کیتی بابا میں پانی نال روزہ افطار کیتا تے پانی نال ہی رکھیا. میرے آقا فرمایا فاطمہ میرے قریب آ. حضرت فاطمہ زہرا سلام اللہ علیہا دے گلاں پیاں کردیاں نے. ایک بات سناندیاں نے پیاں واقعہ سناندیاں نے پیاں. ادھر جبریل امین آ گئے. اللہ دے پیارے محبوب دی بارگاہ عرض کردے نے یا رسول اللہ اللہ رب العالمین فرماندا ہے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا. تیری بیٹی دی سخاوت نو اسی قرآن دے اندر نازل کر چھڈیا. تیری بیٹی دی سخاوت دا ذکر قرآن وچ کر چھڈیا ہے. میرے آقا نے فرمایا سیدہ تینوں پتہ ہے تیرے دروازے تے آਉਣ والا کون سی؟ عرض کیتی کون سی؟ فرمایا نہ وہ عربیہ نہ وہ اجمیہ نہ وہ ہاشمیہ نہ مطلبیہ. وہ کوئی دنیا دار نہیں ہو فرشتیاں دا سردار جبریل آیا ہے. بابا انہوں کی لوڑ ہے میرے در پہ آن دی. میرے آقا فرمایا جبریل یتیم بن کے نہ آئے تو یتیماں نوں کیویں پتہ لگنا تیرے در تو منگنا کیویں ہے؟ اچھی آقا ذرا سبحان اللہ. وہ مسکین بن کے اس واسطے آندا ہے مسکیناں نوں پتہ چل جائے مسکیناں نوں پتہ چل جائے کہ در تو منگنا کیویں. قیدی بن کے اس واسطے آندا ہے میری امت نوں سبق پیا دیندا ہے جدوں بھی کوئی مشکل پیش آ جائے قیدیاں والی حالت کر کے سیدہ پاک دا وسیلہ پیش کر دے اللہ قبول فرما لے گا. یہ وہ سجدہ ہے کہ فرمایا میرے آقا نے سوائے کوئی محرکہ دے اندر میں ہنے پڑھ رہا سی. میرے آقا نے فرمایا جدوں یہ محشر دے میدان وچ آئے گی نا 70,000 حوراں دے جھرمٹ وچ آئے گی. اللہ فرمائے گا او میرے نبیو جی اللہ میرے ولیو جی اللہ تہاڈا بڑا مقام ہے بڑا مرتبہ ہے پر نظراں جھکاؤ یا اللہ کیوں میرے محبوب دی بیٹی ہوندی ہے. محشر وچ آواز آوے گی نظراں
سیدہ آدیاں نے میرے آقا کھڑے ہو جاتے ہیں. سیدہ پاک دا ایسا مقام ہوئے گا کہ سیدہ پاک جو آنی ہے 70,000 دے جھرمٹ دے اندر میرے آقا دے وصال دا وقت قریب آیا نا تو میرے آقا نے فرمایا میرے آقا نو بخار پڑا غشی عالم تے دروازہ کھڑ گیا تو پوچھا گیا کون تے عرض کی میں عربیاں پینڈوں میں سرکار نو ملنا ہے. فرمایا ٹھہر کے آئی میرے بابا دی طبیعت ٹھیک نہیں. پھر پرت کے آ گیا تھوڑی دیر کے بعد پھر دروازہ کھڑ گیا پھر پوچھا کون میں عربیاں سرکار نو ملنا ہے. فرمایا میرے بابا دی طبیعت ٹھیک نہیں. تیسری بار جب آیا نا میرے آقا نو ذرا فاقہ ہویا تو فرمایا سیدہ جی بابا کدے نال گلاں پئی کر رہی ہیں. بابا باہر دروازے تے 3 مرتبہ عربی آ چکے ہیں کہنا میں سرکار نو ملنا ہے. میرے آقا مسکرا کے فرمایا تینوں پتہ ہے کون ہے؟ سیدہ تینوں پتہ ہے کون ہے؟ بابا اللہ عالم و رسول عالم اللہ جانے یا رسول جانے. میرے آقا نے فرمایا اے باپ نو بیٹے کو جدا کرنے والا ماں نو دھی کو جدا کرنے والا پائیاں نو پائیاں کو جدا کرنے والا آن والا کوئی اور نہیں ہے اللہ دا فرشتہ اسرائیل آیا ہے. آج میرے وقت وصال دا وقت قریب آ گیا ہے. اے اسرائیل علیہ السلام آیا ہے. سیدہ نے عرض کی بابا اے نو کوئی باہر کھڑے ہون دی کیڑی لوڑ ہے کیوں کھڑا ہے؟ میرے آقا نے فرمایا سیدہ تیرے پردے دا حیا کردا ہویا فرشتہ اندر نہیں آ رہا فرشتہ نہیں آ رہا. بے اجازت جن کے گھر میں